لا دتی اوہناں نے۔ اور جی ٹائم ہو گیا بالکل ہن نزدیک، اور میں کہیا جی دعاواں، تھوڑا جیہا اجے افطاری نوں ٹائم سی، دیر سی، تے میں کہیا۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ جو بھین بھائی پریشان نیں، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ پاک صحت والی لمبی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ اور جی اللہ تعالیٰ ساڈی پریشانی دور کرے، آمین۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ اور چدراں میریاں آئیاں پئیاں، دیکھو سامنے نظر آ رہیاں ہونیاں نیں، ہنے بھائی دے کے گیا سی۔ اور اج میں صبح دی گئی سی ہاسپٹل، دل والے، ندیم طبیعت صحیح نہیں سی ایس واسطے۔ کل وی اسیں گئے سی ہسپتال تے اوہناں نے ECG کیتی سی، اوتھے اپنی کوئی میڈیسن وغیرہ دتی سی۔ اوہناں نے کہیا سی جی کل آیو۔ فیر اج صبح گئے سی تے اوہناں نے فیر دوبارہ ECG کیتی آ تے ہجے تک دوائی وغیرہ اوہناں نے کوئی نہیں دتی۔ اوہناں نے کہیا جی مزید اوہ الٹراساؤنڈ وغیرہ ہے کوئی، کیمرہ اندر پاؤندے نیں تے اوہ کروا کے لیاؤ جی۔ تے اوہدی ظاہر آ فیس اے اور فری تے کوئی چیز ہی نہیں ہے۔ اوہناں نے کہیا جی اوہ کرواؤ، ایہناں دے ٹیسٹ وغیرہ کرواؤ۔ جتھے وی جاندے او کہندے پہلے ٹیسٹ کروا کے لیاؤ۔ ایہہ سمجھ نہیں آندی، اوویں کوئی دوائی نہیں دیندا۔ تے فیر ایہہ کہ سارا دن اسیں اج بڑا اوتھے وی ذلیل ہوئے، کیونکہ کافی زیادہ رش ہوندا اے اور اس واسطے بڑا ذلیل ہونا پیندا، لائناں چ لگنا پیندا اے جی۔ اور ایہدی طبیعت وی زیادہ خراب سی، زیادہ تکلیف سی دل دی۔ تے فیر اوتھے اسیں سارا دن، فیر اسیں آئے آں جی، تھوڑی دیر ہوئی، گھنٹہ کو ایویں۔ فیر بچے وی سکول گئے، سکولوں آئے فیر تے ایہناں ٹیوشن جانا، فیر ٹیوشن گئے، پارہ پڑھن گئے۔ اور میں فیر کرن لگ گئی ہانڈی روٹی، شام دا وی کھانے دی تیاری۔ میں فیر ہن کھانا بنا کے ہٹی آں، روٹی وغیرہ بنائی، کیونکہ بچے ہے نہیں سی، فیر ویڈیو میری کیہنے بنانی سی، آپے فیر نہیں اینی بندی۔ روٹی بنا کے ہٹی آں جی، اور سالن میں آلو بنائے نیں، اور میں ہن لا رہی دسترخوان۔ میں کہیا لانی، بچے آ گئے نیں پڑھ کے۔ اور جی ایتھے رکھدے آں روٹی، ٹائم ہون والا جی افطاری دا۔ جی ایہہ میں بنائے نیں جی تھوڑے جیہے نال پکوڑے، اور ایہہ بنایا سی توے تے آلوآں دا سالن۔ بچے کہہ رہے سی مما پکوڑے بنا، تے فیر میں آلو لیاندے سی ہن سالن بنان واسطے۔ چلو میں کہیا سالن بنانا، اوہناں تے جیہڑے پیسے لگنے، چل نال پکوڑے بنا دینے، اوہدے نال روٹی کھا لین گے اور اوہدا وی افطار ہو جائے گا۔ تے سالن تھوڑا آلوآں تاں نال بنایا، میں کہیا چلو صبح سحری ٹائم وی کم آ جائے گا۔ ظاہر اے اونے پیسے لگ جاندے آ جی سالن بنان تے، تے اونے پیسے لگ جاندے پکوڑیاں تے۔ اس واسطے فیر نہیں بنائی دے۔ کہی دا چل سالن بنا لو، چلو دو ٹائم کم آ جائے گا۔ اج فیر سالن جگہ تے وی ایہہ تھوڑے جیہے بنا لئے نیں، چلو میں کہیا بچے وی خوش ہو جان گے۔ اور اوہ کہندے جی کہ اوہدا ناں رنگین الٹراساؤنڈ ہووے، ہن سانوں ایہناں چیزاں دا ویسے ہی نہیں پتا۔ تے اوہ وی ڈاکٹر نے اوتھے سانوں کہہ تا کہ بھائی ایہدی فیس لگنی اے۔ تے اسیں فیر اوہ جیہڑے دل دی اوہناں ECG کیتی سی، اوہ اسیں جیہڑے رپورٹاں وغیرہ اسیں لے کے آ گئے فیر اسیں گھر۔ میں کہیا چلو ٹھیک اے، اسیں ہن جانے آں گھر۔ تے اسیں میں کہیا صلاح کر کے نا فیر اسیں رپورٹاں کروانے۔ ہور نا اوہناں نے کی کہنا ہوندا فیر ہور۔ ڈاکٹراں نوں تاں نہیں پتا وی ایہناں کول ہے وا یا نہیں ہے۔ اسیں تاں تاں گئے سی وی شاید اوہ جیویں کل اوہناں نے رپورٹ کیتی اے تے سانوں کوئی دوائیاں لکھ دین یا کوئی دوائی اپنے کولوں دین۔ صرف کل اوہناں اک خوراک اوتھے کھلائی اوہناں نے، بس اک خوراک دتی سی اوتھے، کوئی مزید اوہناں نے اگے دوائی نہیں دتی۔ تے ہن افطاری کر کے نا تے میں کہیا کسے ڈاکٹر نال رپورٹ دکھانے آں، شاید اوہناں دی کوئی سمجھ آ جاوے، چلو ایتھوں کوئی دوائی لے لئیے، کوئی مل جاوے، چلو کوئی اوہدے نال ہی فرق پے جائے۔ اج کل طبیعت بہت خراب۔ اور چدراں وی میریاں آئیاں پئیاں، ظاہر ہن ایہہ وی کرنا ہوندا وے، گھر دا وی دیکھنا، ماشاءاللہ رمضان اے، روزے وی رکھنے ہوندے، بچیاں دا دیکھنا ہوندا۔ اور بڑی پریشانی اے۔ بس جی دعا کرو ساڈے واسطے کہ اللہ پاک ساڈے وی کوئی حالات بہتر کرے، اللہ تعالیٰ پریشانی دور کرے اس نیک مہینے صدقے، کیونکہ 3 مہینے ہو گئے نیں بڑی پریشان آں۔ تے اللہ پاک ہی ایہدی پریشانیاں دور کرن والا۔ ایہہ رکھدے آں جی کھانا، ٹائم بس ہون والا ہی اے۔ بچے وی پریشان تے آپ وی پریشان۔ ماشاءاللہ گھر والے ٹھیک ہووے، گھر والا ٹھیک ہووے تے ظاہر آ عورت وی پریشان نہیں ہوندی۔ جدوں اوہ گھر والا بیمار آ تے عورت نوں ہر ٹائم پریشانی لینی اے، گھر دی، بچیاں دی، ہر چیز دی۔ ماشاءاللہ جی، دسترخوان لگ گیا اے۔ اور گئے سی اسیں جیہڑے ہاسپٹل، رپورٹاں نیں۔ اک آہ کیتی اوہناں نے، اک آہ کیتی۔ تے ہن میں کہیا کسے ہور ڈاکٹر نوں دکھانے آں، چلو کسے ہور نوں اللہ کرے سمجھ آ جاوے، چلو کوئی دوائی دے دیوے، چلو آرام آن والا بنے۔ نہیں تے اوہناں نے تے کہیا بھئی دوائی ہجے کوئی نہیں اے، رپورٹاں توں بغیر دوائی نہیں دینی۔ اوہ گل، غریب بندہ نا ہور پریشان ہو جاندا اے۔ افطاری کردے آں جی، اس توں بعد فیر جانے آں۔ تے بھین بھائی سب دعا کرو کہ اللہ تعالیٰ ساڈے واسطے وی آسانیاں پیدا کرے۔ چلو ٹھیک ہون۔ تے اپنا تھوڑا جیہڑا گھر دے وچ بڑی پریشانی ہوندی اے کہ کوئی جی وی بیمار ہووے، بچے ہون، ماں ہووے یا بچیاں دا یا باپ ہووے، کوئی بیمار ہووے نا، گھر چ سکون نئیں ہوندا۔ تندرست ہون تے گھر چ خوشحالی وی ہوندی اے۔ تھوڑا جیہا اجے افطاری نوں ٹائم سی، دیر سی، تے میں کہیا چل بیٹھی بیٹھی نا اتھے تھوڑے جیہے رومال کٹنگ کر کے رکھ دیواں۔ فیر ایہہ کہ رات نوں نھیرا ہوندا نا تے نظر بہت کمزور اے، گھٹ اے، تے فیر ایس وجہ توں نظر نئیں آندا تے چھوٹا وڈا پلا کٹیا جاندا اے۔ تے میں کہیا چل ہن کٹنگ کر کے نا تے رکھ دیندی آں۔ فیر ایہہ کہ کٹیاں ہون تے بنانیاں آسان ہو جاندیاں وا، پھڑیا پلا تے آرام نال بیٹھ کے بناندے رہو۔ لو میں کہیا جنیاں کٹیاں جاندیاں اونیاں کر لیندی آں۔ اور جی ٹائم ہو گیا بالکل ہن نزدیک، اور میں کہیا جی دعا منگ لئیے تے ہنے اذان شروع ہو جانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ٹائم ہو گیا افطاری دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ افطار توں بعد ایہہ ہوندا کہ جلدی جلدی نا پانی پی لئیے، لیکن کولے کہندے کوئی چیز کھا کے نا فیر پینا چاہیدا۔ اور جی افطاری ہو گئی، کھانا شانا کھا لیا۔ اور میں تہانوں برتن اکٹھے کراں، برتن اکٹھے کر کے دھونے آں جی۔ جی میں آ گئی کمرے وچ۔ ایہہ وی سیرپ آ جی میعدے والا، ایہہ وی پیندے نیں کہ ایہدے نال ایہہ کہ چلو میعدے چ تیزابیت وغیرہ جیہڑی نا اوہ ختم ہو جاندی اے۔ میں کہیا بسترے کر دیواں ذرا پہلے، اور تے دھونی آں جی، برتن وغیرہ اکٹھے کیتے ہوئے نیں، فیر میں کہیا دھونی آں۔ روزہ کھول کے نا سردی جیہی لگن لگ جاندی اے۔ کیونکہ ڈاکٹر آندے نیں فیر لیٹ، افطاری کر کے کھانا شانا کھا کے اوہناں نے آنا اے۔ میں کہیا میں وی اپنا جیہڑا کم کرن والا کر لئیے، ترابیاں تے فیر آ کے پڑھاں گے۔ نہیں، کھا لیا کھانا۔ کیونکہ اوہ نماز پڑھن چلے گئے سی نا مسجد، روزہ کھول کے اوس ٹائم، ایس واسطے۔ اور جی میں دھو کے سی برتن، کھانے دے پئے سی، اور ندیم نے تے چاہ نال رس منگائے سی، اوہ چاہ نال کھادے۔ کہندا روٹی دل نئیں کردا۔ چلو جو تسی کھانا کوئی ڈبل روٹی منگوا لو، فیر اوہ رس منگوا لئے، چلو چاہ نال کھا لئے۔ کیونکہ میں کہیا جانا ڈاکٹر کول، شاید کوئی دوائی یا کوئی ٹیکا لاوے تے کوئی چیز تے کھادی ہوئے گی۔ تے جدوں وی جانا ڈاکٹر کول دوائی لین، لازمی اوہناں نے ٹیکا لانا ہوندا۔ جدوں وی اسی دوائی لواں گے، ٹیکا لاواں گے، سکون ہو جائے گا۔ ایہہ کہ چلو کوئی چیز کھادی ہووے نا، فیر پریشانی نئیں ہوندی، دل نئیں گھبراندا۔ پردہ پا دتا، ہلکی جیہی ہوا شروع ہوئی سی چلنی، میں کہیا چلو پردہ وی پا دینی نال ہی، برتن وغیرہ لاواں گی۔ اور جی، ایہہ ساڈی ویڈیو سی اج دی چھوٹی جیہی۔ انشاءاللہ فیر ملاں گے جی۔ چلو، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک شیئر کر دیا کرو۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، اوہناں ساریاں نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔